دو دوست جنہاں نے ساری زندگی اکٹھے رہن دیاں قسماں، وعدے، قرآن، ہک دوجے دی محبت وچ مشغول، دنیا توں بے نیاز، بے خبر، اپنی محبت دیاں منزلاں طے کردے ہویاں ایہہ گل ذہن تے کوئی نہیں کہ ہو سکدا ہے وقت دی ستم ظریفی سانوں کسے دن ہک دوسرے توں جدا کر چھوڑے۔ اچانک وقت نے کروٹ بدلی، وقت نے انہاں دا الگ الگ ہوون تے اعلان کر دتا۔ ہک دوست کمزور آ، اس جس لے گل سنی، دماغ تے دل تے کمزور ہو گیا۔ آہستہ آہستہ بیماری طوالت پکڑدی گئی، بسترِ مرگ تے پہنچ گیا۔ دوسرا دوست اپنی زندگی دے نئے سفر دیاں تیاری چ مصروف آہی۔ عین وقت قریب آیا، کچھ دیر وداع ہون توں پہلے، شہر وسیب چھوڑن توں پہلے اپنے دے وچ بیٹھا ہویا ہے۔ بیٹھے بیٹھے نوں خیال آیا ہے، جیہڑا میرے بغیر ہک پل نہ جیندا، جا کے پتہ کراں، پتہ نہیں اس غریب دی کیویں پئی نبھدی ہوسی۔ آیا ہے اس بیمار دے کول، بیمار ڈٹھا ہے، بیمار آہدا ہے، قربان ونجاں، ایڈے نازک وقت وچ، ایڈے مشکل وقت وچ تسی کیوں آئے ہو؟ مینوں حکم چا کیتا ہویا، میں حاضر ہو ونجاں۔ او آہدا، میں تیرے پیار توں، تیرے جنون توں، تیری دیوانگی توں واقف ہاں۔ میں تینوں تسلی دیون آیا۔ اس جدائی نوں مستقل جدائی نہیں سمجھنی۔ میریاں کچھ مجبوریاں ہن، رسم و رواج دی ماراں درمیان چ آ گئیاں ہن۔ میں انشاءاللہ جلدی آ ویساں۔ بیمار آہدا ہے، دل کھول کے اج دکھ سکھ دیاں کریے۔ جیہڑا ملن آیا ای، جیہڑا وداع کرن آیا ای، او گھبرا کے آہدا، کیوں؟ بیمار ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، وت شاید ملاپ نہ تھیوے۔ سمی، ہو سکدا ہے دنیا تے نہ تین اج توں بعد دسیوے۔ مصروف ہوویں متاں سگناں وچ، جداں میری جھوک لدیوے۔ اللہ حافظ آکھ لے میت میری تائیں، تیتھوں شاید نہ اپڑ سگیوے۔ ان کے پاؤں پہ مہندی سجی ہے، وہ آنے جانے کے قابل نہیں۔ ادوں سک دی میت دا کفن تیار آ، ادوں اس دے سگن تیار ہو گئے۔ ادوں سک دی میت دا کفن تیار آ، ادوں کہیں دے سگن تیار ہو گئے۔ ادوں کہیں دی زندگی سنور گئی، ادوں کئی بدبخت لاچار ہو گئے۔ سنی گونج شہنائیاں واجیاں دی، سمی، ساہ لینے دشوار ہو گئے۔ ادے او ونج کہیں دی سیج تے بیٹھا، ادوں کہیں دے قتل پیار ہو گئے۔ میرے دوہڑے دا موضوع ہے الوداعی دوہڑے جی، توجہ کرو، پس منظر ذہن وچ رکھسو۔ ادوں میت اٹھی، ادوں ڈولی نکلی، ٹرے دوئے بھائیوال برابر۔ ٹرے دوئے بھائیوال برابر، میری قبر تائیں، اوہدی سیج تائیں، گئے لگدے نال برابر۔ ادے منہ لگنی، ادے فاتحہ خوانی، ادے منہ لگنی، ادے فاتحہ خوانی، کیتی سار سنبھال برابر۔ اوئے سمی، دنیا توں، او وطناں توں، ٹرے دوئے لجپال برابر۔ وچ فرق آ میت تے ڈولی دا، پائے پھلاں دے ہار برابر۔ اوئے میری میت سجی، اوہدی سیج سجی، کیتے ہار سنگھار برابر۔ ادے خوشیاں ہن، ادے ماتم ہن، آئے رشتہ دار برابر۔ سمی، دنیا توں، او وطناں توں، ٹرے دوئے لجپال برابر۔ میرے ون سدیاں مینوں ٹورن آ گئے، اس رشتہ دار بلائے ہوئے ہن، اس رشتہ دار بلائے ہوئے ہن۔ اوئے اوہدے بہوں خوش باش دسیندے ہن، میرے کول لگدے گھبرائے ہوئے ہن۔ اوہدے دعوتی آئے سمی سج دھج کے، بڑے سج دھج کے، میرے جانجیاں حال ونجائے ہوئے ہن۔ میرے ہتھ پابند ہن کفن دے وچ، اس مہندیاں نال سجائے ہوئے ہن۔ اوہدی شہر برات آ گئی، دھمی اتھوں او ٹریا، سانوں قبر اچ رات آ گئی۔ کیڈا ظلم کیتوئی ماہیا، ڈولی وچوں منہ کڈھ کے مینوں جھڑک لیوئی ماہیا۔ لتھئی مگروں دشمن سجناں وچ، ہن عید دے سگن منائے کر۔ میرا محسن رت دیاں ساجیاں توں ہتھ مہندیاں نال رنگائے کر۔ سمی، بخت دی ریس جہان کرئی، انج ہار سنگھار سجائے کر۔ اوئے نویں رشتہ دار ناراض نہ ہونیں، مینوں ویکھ کے تاک ولائے کر۔ غربت دے جرم توں نال میرے سانگے بکن تے لگدے تل گئے۔ مفلس مجبور دی مفلسی دے جداں راز پوشیدہ کھل گئے۔ رنگ میلا ویکھ کے سونے دا بیلی پتل دی چمک تے ڈل گئے۔ سمی کہیں تے ہی بالکل شکوہ کوئی نہیں، میرے سجن دا حق کیوں بھل گئے۔ مینوں غربت کجھ دیہنہ مہلت دے، جو سکھی کئی ڈنگ وسن تے دل آ۔ مینوں غربت کجھ ڈنگ مہلت دے، سکھی کئی ڈنگ وسن تے دل آ۔ او تیری وجہ توں میرے سجن ناراض ہن، سجناں نال رسن تے دل آ۔ اگاں بس کر ہور رلاون دی، مجبور دا ہسن تے دل آ۔ میتھوں رجے ہوئے بندیاں لگدے کھوہ لین، سمی لگدے کھسن تے دل آ۔ ارواروں قاصد پار گیا، ول آیا جھنکاں جھل کے۔ منہ سنگدل جھنکیا اے قاصد دا، ارمانیاں قاصد گھل کے۔ جی اس بے تکیائی دا مقصد پچھساں، پاروں جدن وی آندا اے ول کے۔ اوہدے ہٹدیاں تائیں سمی گھر نہیں ونجنا، بیٹھا من دریا دی مل کے۔ جی اساں پتن تے اپڑے بیڑی چھٹ گئی، پچھوں ڈھگ مریوسے جھلیاں۔ جی اساں پتن تے اپڑے بیڑی چھٹ گئی، پچھوں ڈھگ مریوسے جھلیاں۔ انہاں کنڈ کیتی سکھ کنڈ کر گئے، دکھ بہہ گئے مار پتھلیاں۔ جی ویکھاں پار اروار دے سفریاں نوں، افسوس نہ سنگتاں ولیاں۔ سمی ٹھیکے کوئی نہ پتناں دے، مجبوراً کدھیاں ملیاں۔ جی ساہ بے اعتبار ہن، ہو سکدا اے ہووے آئے ملاقات اخیری۔ متاں بے اعتباری زندگی دی ہووے آئے گل بات اخیری۔ کل شاید نہ مہلت زندگی دیوے، ہووے نہ اے کلمات اخیری۔ سمی ممکن اے سنگت دے میلے وچ ہووے اج دی رات اخیری۔